او دھپاں دا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے دھپاں دا نہیں ڈر مینوں چھاواں میرے نال نے لوک میری ماں دیاں دعاواں میرے نال نے۔ تسی زیارت فرما رہے ہو شاعر توحید و سنت مداح صحابہ و اہل بیت حضرت مولانا قاری شاہد نواز صاحب ملک پاکستان دے نامور قرآن کرام اور شعراء اعظام دے اندر ایک نام ہے توڑے سامنے تشریف لے آندے نے اور حمدی اور نعتیہ کلام دا گلدستہ پیش فرما دے نے شاعر توحید و سنت حضرت مولانا قاری شاہد نواز صاحب۔ میں اونا دی آمن تو قبل تانو جگان واسطے حاضر ہویا۔ محترم فضیلت الشیخ قاری فاروق عبداللہ صاحب نے میں نے حکم دیتا ہے 2-3 کلامہ دا میں انشاءاللہ اپنی مختصر ترین حاضری دے اندر انشاءاللہ چند ایک بہترین حمد و نعت دے گلدستے پیش کر کے تاڑے کو جادہ چاہواں گا، توجہ نہ سماعت فرمائیے گا، جتھے جملہ پیارا لگے اچھا لگے اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا بیان سبحان اللہ کہہ دیجئے گا، جتھے نبی پاک علیہ السلام دا نام آوے ہوتے صلی اللہ علیہ وسلم کہہ دیجئے گا۔ ایک دفعہ بلند دبانا کہہ دو سبحان اللہ۔ ہر رات دا جاگنا ماشاءاللہ میاں سیڈی سنٹر اور یاسین عبداللہ سیڈی سنٹر فیصل آباد ایک نام ہے وہ تاڑی ریکارڈنگ کر رہے ہیں۔ اللہ تعالیٰ انہاں ساڑھے بزرگان دی ساڑھے نوجوان بھائیاں دی محنت دے اندر دل جمی دے اندر اللہ برکت فرمائے۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نیو جاگ دا کوئی بیکار راتی تسی ماشاءاللہ آئے ہو رات جاگ رہے ہو انہیں ٹھنڈ دے اندر اللہ دے گھرنوں آباد فرما رہے ہو تے اللہ تعالیٰ اس آباد کاری دا مول پائے گا۔ رے رات دا جاگنا بڑا اوکھا تے نیو جاگ دا کوئی بیکار راتی ہک جاگ دا عشق دے مرز والا تے تجا جاگ دا سخت بیمار راتی تے ایک جاگ دا چور جو سانو دے رب دا طلبگار راتی او وارث شامیاں جدوں سارے سو جا دے ایک جاگ دا پروردگار راتی کہہ دو سبحان اللہ۔ او وارث شامیاں جدوں سارے سو جاندے ایک جاگ دا پروردگار راتی تے رحمت دا دریا الہی رحمت دا
دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا قطرہ بخشے مینو تے کم بن جاندا میرا تے اللہ پاک دی نظر چو کچھ بھی نہیں. یہ سارے فرمائشی کلام نے. تے اللہ پاک دی نظر چو کچھ بھی نہیں بھاویں شکلوں صورتوں چن ہوئے تے کوئی مل نہیں او دا رب اگے تے بھاویں قارون نالو دولت مند ہوئے تے کوئی مل نہیں او دا رب اگے پاویں قارون نالو دولت مند ہوئے تے کلا علم بنیا گل بنتی نہیں پڑھ دیا عمر گئی لنگ ہووے باویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے او یارو رب اس بندے نو پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے. کہہ دو سبحان اللہ. او یارو رب اس بندے نو پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہووے. سونیاں سونیاں زلفاں میرے پیر دیاں. کہہ دو سبحان اللہ. انشاءاللہ میرے تو بعد جاندار شاندار خطاب انشاءاللہ حضرت مولانا قاری انعام الرحمن محمدی صاحب فرمان گے اور شعراء اعظام تو نعتاں سنان گے. ایک دفعہ اٹھ سجا چوکیا کو سبحان اللہ. چادرہ جو ہاتھ کاٹ کے اچھی وانا گاج باج کر ہاتھ بلند کر گیا کو سبحان اللہ. سونیاں سونیاں زلفاں میرے پیر دیاں جس دیا انگلاں جس دیا انگلاں چن اسمانی چیر دیا سونیاں سونیاں زلفاں میرے آقا دیاں میرے مدنی دیاں. اللہ اللہ میں دعا کرنا اللہ جڑے بھی میرے نوجوان بھائی میرے بزرگ آئے نے اللہ جڑے بھی بچے آئے نے میرے علماء کرام آئے نے میرے شعراء اعظام آئے نے اللہ آج دی رات نہ سارے آنو اپنے پیارے حبیب دی زیارت کروا دے. کدے جے اللہ کدے جے اللہ موقع لے آوے سانو سونے دا دیدار کراوے سانو مدنی دا دیدار کراوے. اکھیاں بکھیاں ہیں اس دی دید دیاں سونیاں سونیاں زلفاں میرے آقا دیاں میرے مدنی
दियां मेरे सोने दियां। मैं मदीने दी अजमत ते मैनू मौलाना फारूक अब्दुल्ला साहब ने कहा कि मदीने दी अजमत 2-3 कलाम सुनाने, बल्कि मैं 2 सुनावांगा, मुख्तसर सुनावांगा, तवज्जो नाल समात फरमाइएगा। तुसी दिल विच ख्वाहिश रखदे हो मक्के ते मदीने दी, दिल च रखदे हो ना? अल्लाह सानू सारिआं नूं मक्के मदीने दी शरत दे। जेड़े दिल विच रखदे ने अरमान मदीने दे, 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 अरमान मदीने दे बन जांदे कदे ना कदे मेहमान मदीने दे। सुनिया है मदीने ते जदों दूरों नजर पैंदे, सुनिया है मदीने ते जदों दूरों नजर पैंदे, दिल करता हो जाइए कुर्बान मदीने दे। मौला तेरा की जांदा साडे लेखा विच लिख दे, अल्लाह तेरा की जांदा साडे लेखा विच लिख दे। इना मंगते फकीरा दे, इना मंगते फकीरा लई सामान मदीने दे, ओ बन जांदे कदे न कदे मेहमान मदीने दे। तू मस्कत फिर ले, ओमान फिर ले, अमेरिका फिर ले, कनाडा फिर ले, बहरीन फिर ले, दुबई फिर ले, जनाब जेड़े सारे शहर दुनिया दे फिर ले, गली मुहल्ले फिर ले, मुल्कां दी सैर कर ले, लेकिन जेड़ी ईमान वालियां नूं मक्के मदीने जाके चस मिलदी है वो किधरे भी नहीं मिलदी। कह दो सुभान अल्लाह। लाल ते हीरा सुच्चा मोती पत्थरां दे नल तुलदा नहीं, सारी दुनिया भुल सकदी है मक्का ते मदीना भुलदा नहीं। मक्का ते मदीना मदीना मक्का ते मदीना, लाल ते हीरा सुच्चा मोती पत्थरां दे नल तुलदा नहीं, सारी दुनिया भुल सकदी है मक्का ते मदीना भुलदा नहीं। ओ मस्जिद नबवी दे विच बैठे सा नाल खजूरां खांदे सा। जिस वेले तुसी मक्के मदीने होके आना है, तुसी अपने भैणा भरावां नूं अपने रिश्तेदारां नूं इह गल्लां दसणियां ने। ओ मस्जिद नबवी दे विच बैठे सा नाल खजूरां खांदे सा, आपे ज़म-ज़म पींदे साते रब दियां रहमतां पांदे सा। यारो हुण ओ गुज़रिया बेला, हाय यारो हुण ओ गुज़रिया बेला, मुड़ के वापस आउणा नहीं। सारी दुनिया भुल सकती है मक्का ते मदीना भुलदा नहीं। अज़मत मां ते बस 2-3 अशार उस तो बाद इजाजत। जिन्हां दी मावां जींदियां ने, मावां हयात ने, बाप जिंदे ने, बाप हयात ने, अपने मां बाप की खिदमत कीती करो,
اللہ تاری دنیا میں بہتر کر دے گا تے آخرت میں بہتر کر دے گا اے ماوا ٹھنڈیاں چھاوانے جنت نو جاندیاں راوانے اے ماوا جوں دی ماں دی خدمت کر لے نال مراداں جھولیاں بھر لے اے بیلا مڑ کے آنا نہیں اے ماوا دپا تانی ڈر مینو دپا دانی ڈر مینو ممدی صاحب دپا دانی ڈر مینو بابا حمد و نعت سمنا آباد دی فیصل آباد دی آن جان پہچان ماشاءاللہ اللہ دیتا صاحب ماشاءاللہ موجود نے بزرگ نعت خانے او دپا دانی ڈر مینو چھاوا میرے نال نے دپا دانی ڈر مینو چھاوا میرے نال نے لوک میری ماں دیاں دعاواں میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے دپاں دا نہیں ڈر مینو چھاوا میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے او شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے او شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے شکر دوپہرے جدوں یاد ماں دی آندی ہے لگتا ہے جو ٹھنڈیاں ہوا میرے نال نے لگتا ہے جو ٹھنڈیاں ہوا میرے نال نے لوکو میری ماں دیاں دعاواں میرے نال نے السلام علیکم بادشاہ دپاں دانی ڈر مینو شیخ انعام محمدی صاحب کہندے نے کہ باپ دی شان تے سنا دیو تے اسے کلام نو اپا دوبارہ پڑھ دینے ہیں دپاں دانی ڈر مینو چھاوا میرے نال نے لوکو میرے باپ دیاں دعاواں میرے نال انج کہاں گا ماں باپ نے جنت دوویں جنت ماں دے قدماں تھلے تے باپ جڑا جنت دا دروازہ ہے ماں باپ نے جنت اے پاک نبی فرما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جن نے او خدمت کیتی جن نے او جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماں سونیا جنت تیری وچ حدیث گوائیاں آیاں او ماں سونیا جنت تیری وچ حدیث گوائیاں آیاں باپ سونیا باپ جنت دا دروازہ وچ حدیث صداواں آیاں باپ جنت دا دروازہ وچ حدیث صداواں آیاں او خدمت کیتی جن نے
انہاں دونوں دی خدمت کیتی جننے او جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ماشاءاللہ اے سن شاعر توحید و سنت مداح صحابہ و اہل بیت حضرت مولانا قاری شاہد نواز صاحب ناظم تبلیغ نور الہدی اسلامک سینٹر جو اپنی خوبصورت آواز دے اندر ماشاءاللہ ساڑھے ایمان نو گرما رہے سی